راجی مجنون نام خو مرویدل ایدا لیلال کورن سپای ہوتلے نو چه سپای ہوتلے مجنون واخستلے چپاولے سپای پلیتی نجسی چه پچیشے خلو لگی آقا پرا پلیتا کی لوشی تخلوری لوشے پلیتی بلکہ رسول اللہ فرمائی چه کم کور چه سپای ایرت رحمت فرشتے نراجی نو دورا پلیت شایدہ خو آغت چوصل مجنون سپای چپائی چاور تویلا مجنونان دا خو سپای دا پلیت دا ویلے تاسے پلیتی تا گورو زینی زبط تا گورو دا دلیلا دا کور روات دلیلا اگر دا سپای دلیلا ملاس کو لگے دری ارے اللہ بندگانو چے چوخ مجنون دلیلا دا کور سپیبو سے اخلی بیا قدر رسول اللہ سنت و طریقوں قرآن حدیث ماندیا عمل ولے نکوے رب کائنات کا بدا مزا ولے نکوے موسیٰ کلیم اللہ پا زمانے باندیو کسو چچو اخبا موسیٰ کلیم اللہ خلقو تا تقریر کولے واضح نصیحت پہ کولے یو کسو ایغبا موسیٰ کلیم اللہ نکل پارا موسیٰ کلیم اللہ پورے ٹوکو کولو پارا پٹکائے ہوا لائے ٹنڈے بیا واقعیستا خلقو تبا ادھر دے چی موسیٰ کلیم اللہ دغا سے تقریر کئی دغا سے واضح کئی موسیٰ کلیم اللہ ویلا مولا دا سڑے خما پورے دیرے تو کیوں مزاق کئی رب کائنات تو فرمین کلیمہ دے کاغر پٹو کو باندے دا ہوتا شکل جوڑ کڑا دات دما کلیمے تاہم دے شیئے دا تاہم دے پٹکائے والا دا تاہم دے ٹنڈے اخیسی نو دغ نسبت لوجنا چے دغ ماں نبی سر نسبت تا تعلق تا شکل آگا دا زکا سزانور کاؤں سبحان اللہ نو چه موسیٰ کلیم اللہ شکل یو سڑے پا مزاق باندے جوڑ کی بیا رب کائنات سزان ورکی بیا کہ رسول اللہ یو امتی دے دے رسول اللہ سنت اور شریعت مطابق زندگی دے رکی اور رسول اللہ سنت رسول اللہ تعلیمات باندے عمل کی بیا رب کائنات یہ لدہ چرک سزا ورکی سبحان اللہ یو بزرگ فرمائی چیو نا جوان ما وقت ہے زنہ نا جوان دب بدن نبا مشکو آنبر و خوشبوئی راتا او دکا پرو نبا مشکو آنبر و خوشبوئی راتا نماؤ تویلا چیت دا دورا خرچی والے کیا روزانہ دورا آلہ خوشبوئی لگیا ہمیشہ دے پارے لگیا شکے لگیا وجہ لگیا دا دورا خرچی آخر چه ضرورت پچے کوئی دویلہ کی ما حکلہ کو زندگی باندې خوشبوئی لگا ولے ویلے بدن نہ خود خوشبوئی پور کرتے ہیں لکا پرو دے خوشبوئی آلہ قسم مشکو انبر خوشبوئی پور کرتے ہیں ویلے جی دے چے کوئی اور آس ویلے چرا راس ما پروشا ویلے دا ہم لکا نہ چاہتا سولے ویلے نہ ماتا بیسے شک ویلے بے وار ما پلارو کاروبار میں کولا دکانداری ہے کولا شجوار سامان میں خرچہ ہوتا ہے ایوہ رجی و گورے شجر آلا سامان اکڑا ہے پیسے نوے ورسرا او سامان دیر ہو پلار میں ویلہ چکا بچائے دے تاوال سر لارسی سامان ورسر ورسا یا پیسے بوا چچوار زور سر لارسی کورتا شخصلے بنگلا شخصلے کورتا او حلتا یو شخص حسینہ جمیلہ شخصلے خیرہ چیزے ورہ زنزنہ و ناجوان شخصلے و حسین جمیل شجی ارادہ برس ورے بانکو ما توی چی ما خواہش پکورا کریا نو ما خو رسول اللہ فرمان میں رسول اللہ فرمائی چی چوک زنا کئی ایمان بارا ورہ ورکلائی رسول اللہ فرمائی غلچ غلالائی ایمان بارا ورنہ وطلائی رسول اللہ فرمائی چاپشتنو پر ویلے یا رسول اللہ مومن سڑا دوازن کنجوس کے دلائسی ویلے کنجوس سی مومن سڑا کے دلائسی ویلے یا رسول اللہ بزدل کے دلائسی چے دارا نئی مومن ویلے ہاں مومن بزدل کے دلائسی ویلے یا رسول اللہ مومن سڑا دوازن کے دلائسی زمان قاور تو فرمائی نانا مومن سڑا دوازن کے دلائسی یہ مسلمان ہے دوازن دانسی
کہ چوک زنا کا ایمان بارا وطرائی زنینا جوان وائی زہیر انسلام بل حل نوماوے چوس بچکوے چھ طریقہ بخ پلوے ما اور دیلا چلز مہربانیوں کا ما تواشتن باتن ضرورت زبدا لیٹرک لگڑ سہاجت منا بیا بارا روزن بیا چھ بارا روزن بیا دے چھ حاجت دی حاجت بدی پورکاؤں خواہش بدی پورکاؤں چننا باتن تگڑ سنم پیشاب میں اکڑ لے پیشاب میں رواقیست لے پل بدن باندے میں وہ لگو لے پٹھنڈے میں وہ لگو لے پلاسوں میں وہ لگو لے وارا بدن باندے میں پیشاب وہ لگو لے چھے بارا روتلن شجعو قتل بدبویر نخیزی ویلے درے خدا مجنون پاگل لے ونے خدر خدا خو مجنون دا چھے بارا روتلن یو لسو شلو صابون میں واقعیست غسل میں پوکر جان میں صفا